ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ فرمایا قرآن او کتاب ہے جس کتاب نال اللہ کئی قوماں نو بلندیاں بھی عطا فرماندا ہے تے کئی قوماں نو اس قرآن دی وجہ دے نال ذلت اور رسواری بھی دے دے۔ قرآن ہے یہ، جس طرح اللہ نے قرآن نے فرمایا یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا۔ اس سے قرآن نو پڑھ کے کئی گمراہ ہو گئے اور اس سے قرآن نو پڑھ کے کئی ہدایت پا گئے۔ جنہ صحیح نقطہ نظر دے نال عشق خدا اور عشق مصطفیٰ دا جام پی کے جنہ قرآن پڑھیا وہ ہدایت پا گئے اور بلند مرتبہ پا گئے، اور جنہ نے تعصب دی نگاہ دے نال اور عشق مصطفیٰ تو بغیر جنہ قرآن پڑھیا وہ ذلت اور رسوائی دا شکار ہو گئے۔ ورنہ قرآن وہ کتاب ہے جس دے نال وابستہ ہونا لا عزت پا جاندے، شانہ تے عظمتہ پا جاندے، وہ باویں غلام ہی کیوں نہ ہوئے، دنیا دے اندر اس دی حیثیت باویں غلامی دی کیوں نہ ہوئے، پھر بھی اللہ عزت عطا فرماندے۔ جس طرح سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے زمانہ خلافت دے اندر اصفہان دے اندر آپ موجود سن تے ایک جگہ دا گورنر اچانک بغیر خبر کیتے ہیں سیدنا عمر بن خطاب دے کول آ گیا۔ تو سیدنا عمر بن خطاب نے گورنر کو پوچھا بھائی تین تا گورنری دا عہدہ دیتا ہے، اس علاقے دے اندر اپنے مقام تے کسے نو قائم مقام فائز بھی کر کے آیا کہ نہیں؟ اپنی جگہ تے کسے نو قائم مقام بنائے یا اپنا نائب بنائے کہ نہیں؟ اس گورنر نے عرض کی تھی جی عمر بن خطاب اے امیر المومنین میں مقرر کارے آیا۔ فرمایا کنو کارے آیا ہیں؟ لفظاں تے غور کرے آجے، سنن دارمی دے اندر روایت ہے۔ فرمایا کنو کر کے آیا ہیں؟ عرض کی تھی سونیا فلاں بندہ فلاں غلام فلاں بندے دا غلام ہے۔ سیدنا عمر بن خطاب نے فرمایا غلام نو کارے آیا مقرر گورنری دے عہدے تے؟ سنو اس گورنر نے کی عرض کی تھی اے امیر المومنین سونیا باویں او غلام ہی ہے لیکن سونیا میں تا مقرر کیتا ہے کہ او قرآن دا بڑا وڈا عالم ہے، قرآن دے علم دی وجہ نال قرآن دے نال زیادہ وابستگی دی وجہ نال میں اس نو مقرر کر رہا ہاں باویں غلامی ہے سی۔ اللہ اکبر۔ معلوم ہویا قرآن دے نال بندے دی وابستگی ہو جاوے اللہ عزتاں عطا فرماندا ہے۔ جے قرآن نو بندہ چھڑ دے وے کنڈ پیچھے کر دے وے احکامات قرآن نو تے پھر ذلت اور رسوائی مقدر بن جاندی۔ جس طرح اقبال نے بھی فرمایا، ساڈا قلندر اقبال فرماندا ہے ہر کوئی مست میں ذوق تن آسانی ہے، ہر کوئی مست میں ذوق تن آسانی ہے، ہر کوئی مست میں ذوق تن آسانی ہے، تم مسلمان ہو بھئی تم مسلمان ہو یہ انداز مسلمانی ہے، اور حیدری فقر ہے نا حیدری فقر ہے نہ دولت عثمانی ہے، تم کو اسلاف سے کیا نسبت روحانی ہے، اور وہ معزز تھے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور تم خار ہوئے تارک
قرآن ہو کر۔ یار میں عرض پہ کرنا، نبیان دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس قرآن دے وجہ دے نال اللہ کئیانو عزتاں دے دیندا اے، اور کئی اس قرآن دی وجہ دے نال ذلیل تے رسوا ہو جاندن۔ جڑے قرآن دے نال وابستگی پیدا کر دینے اللہ انہاں نو عزتاں عطا فرما دیندے۔ کیویں عزتاں عطا فرما دے؟ تیرے سامنے میں بطور مثال دو تین حدیثاں پیش کرم۔ دنیا دے اندر اللہ عزت دیندے قرآن دے نال وابستگی پیدا کرن والیاں نو، جدوں قبر وچ جاون گے اللہ قبر وچ بھی عزتاں دے گا، جدوں معاشر دے میدان دے اندر اٹھن گے اللہ ادوں بھی عزتاں عطا فرماوے گا۔ سن دنیا دے وچ اللہ کیویں عزتاں دیندے؟ نبیاں دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو حامل القرآن حامل رعیت الاسلام، فرمایا جڑا قرآن نال وابستگی رکھن والا ہے، قرآن نو جانن والے، قرآن دا علم رکھن والے، فرمایا لوگو انو عام نہ سمجھیا جے، او اسلام دا جھنڈا اٹھاون والا ہے۔ او جڑا قرآن دا محافظ ہے، او دین اسلام دے جھنڈے دی حفاظت کرن والے، انج سمجھو او اسلام دا مسلمانہ دا سپاہ سالار ہے، جڑا قرآن نو سینے لان والے۔ بلکہ نبیان دے تاجدار نے فرمایا لوگوں پتہ ہے سارے انسانہ دے اندر ساریاں نالو چنگا بندہ کیڑا ہوندا ہے؟ لوگاں دے اندر ساریاں نالو بندے چنگے کیڑے نے؟ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جدوں فرمایا صحابہ نے عرض کی تھی جی یا رسول اللہ کیڑے بندے نے جڑے سارے انسانہ وچ چنگے خیر والے نے؟ نبیان دے تاجدار نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا ساریاں وچوں تہاڈے وچوں چنگا اوے جڑا قرآن سکھدا وی ہے، قرآن سکھاندا وی ہے، قرآن نال وابستگی رکھدا ہے۔ یار میں عرض کراں قرآن دے نال بندہ جدوں اپنا ربط قائم کر لیندے، وابستگی بنا لیندے، ادوں پھر جدوں قبر وچ جاوے گا قبر دے اندر اللہ عزتاں کیویں عطا فرمائے گا۔ بڑیاں حدیثاں نے اس دے اندر، میں ایک حدیث تیرے سامنے بیان کراں۔ ساڈے نبی پاک نے مولا علی دے کندھے تو پکڑیا، مولا علی نے مخاطب کر کے قیامت تک دے آون والے اپنے ہر کلمہ پڑھن والے امتی نو درس دیتا ہے۔ نبی پاک نے مولا علی دا کندھا پکڑ کے فرمایا اے علی جی یا رسول اللہ حکم ہوئے؟ فرمایا یا علی تعلم القرآن وعلمہ الناس، فرمایا اے علی قرآن نال جڑیا روی، قرآن دا علم حاصل کر لوی، اندے نال جڑیا روی، پھر لوکانو قرآن دے نال جوڑ دا جاوی، قرآن دا علم دیندا جاوی، تو قرآن دے نال جوڑ دا جاویں گا۔ فَلَكَمْ بِكُلِّ حَرْفٍ عَشْرُ حسنات، قرآن دے ایک ایک حرف دے بدلے اللہ تنو 10 نیکیاں عطا فرماوے گا۔ اسے حالت دے اندر کہ قرآن دے نال آپ بھی جڑیا رہیں گا اور لوکانو بھی جوڑدا رہیں گا۔ اس حالت دے اندر فرمایا اگر تم مر جاویں گا اے نہ سمجھی ایویں موت آ گئی ہے، امتا متا شہیدہ، فرمایا اس حالت وچ مر جاویں گا شہادت دی موت لے جاویں گا۔ تیری موت پھر موت رائے گا نہیں جائے گی، عام انسان ورگی موت نہیں بلکہ شہادت دی موت ہوئے گی۔ جے قرآن نال آپ بھی جڑیں گا تو لوگاں نو بھی جوڑدا جاویں گا، آپ بھی بس وابستہ رہیں گا اور لوگاں نو بھی وابستہ کردا جاویں گا۔ اور فرمایا خالی شہادت دی موت نہیں بلکہ سن، کریم آقا نے فرمایا وَحَجَّتِ الْمَلَائِكَةُ إِلَىٰ قَبْرِكَ كَمَا تَحُجُّ النَّاسُ إِلَىٰ بَيْتِ الْعَتِيقِ، فرمایا
جدوں مر کے قبر وچ جاویں گا لوگ دفن کر کے آ جاون گے، تیرے رشتہ دار تینوں دفن کر کے آ جاون گے، لوگ آ جاون گے، واپس موڑے آون گے تے ادھروں فرشتیاں دی جماعت آ جاوے گی۔ فرشتے کی کرن گے؟ نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وسلم، فرمایا فرشتے آ کے تیری قبر دا ایویں طواف کرن گے جویں حج دے دوران لوگ خانے کعبے دا طواف کردے نے۔ یار قرآن عزتاں دیندا ہی نہ، قرآن دیندا ہے نہ عزتاں، قبر وچ جاوے گا تاویں عزتاں ملن گیاں، میدان معاشر دے اندر جاوے گا پھر بھی اللہ عزتاں تا فرماوے گا۔ بڑیاں کثیر حدیثاں نے اس دے بارے برل میں یہ دساں بھئی جے قرآن عزت دیندا ہے تے قرآن ذلت بھی دیندے، بھی ذلت کناں نوں دیندے؟ جڑا قرآن چھڈ دیندا ہے او ذلیل ہو جاندا ہے، رسوائی اس دا مقدر بن جاندی ہے۔ تو آکھیں گا نوری صاحب دلیل کی ہے؟ تینوں دلیل دیواں رب دے پیارے حبیب دی حدیث دے وچوں، مسلم شریف دی حدیث اور سیاستہ دی حدیث۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترکتم فیکم امرین لن تدلوا ما تمسکتم بہما، فرمایا اے لوگوں میں تواڈے وچ دو شیاں چھڈ کے جا رہے ہیں۔ کنیاں؟ دو عظیم چیزاں چھڑ کے جا رہے ہیں، بڑیاں عظیم چیزاں نے۔ فرمایا اگر تسی انہاں نال جڑے رہو گے، انہاں دے نال وابستہ رہو گے تے فرمایا کدی گمراہ نہیں ہوو گے، ہمیشہ ہدایت تے رہو گے۔ تے فرمایا اگر انہاں دوہاں دے وچوں ایک شے وی چھڑ دیو گے تے گمراہ ہو جاؤ گے۔ جدوں گمراہ ہو جاؤ گے رسوائی تے ذلت تہاڈا مقدر بن جاوے گی۔ او دو چیزاں کیڑیاں؟ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا روایتاں دو ملدیاں نے، ایک روایت دے اندر او دو چیزاں نے، ایک قرآن اور ایک نبی دی اہل بیت، اور دوسری روایت وے جڑی میری سامنے موجود ہے کتاب اللہ و سنت نبی ہی، ایک اللہ دا قرآن ہے اور دوسرا اللہ دے نبی دی سنت ہے۔ فرمایا جے قرآن چھڑ دیو گے پھر بھی گمراہ ہو جاؤ گے، جے سنت نبی دی چھڑ دیو گے تے پھر بھی گمراہ ہو جاؤ گے۔ تے جے گمراہ ہو گئے قرآن چھڑ دیتا، وابستگی چھڑ دیتی قرآن دے نال، پھر گمراہ ہو جاؤ گے۔ جدوں بندہ گمراہ ہو جاندا ہے پھر ذلیل ہو جاندا ہے۔ انج دا ذلیل ہوندا ہے بندے نو اپنی ذلت ہی نہیں لگدی، بندے نو اپنی رسوائی محسوس نہیں ہوندی۔ تسی آکھو گے جناب ذلت تے ہوئے تے بندے نو محسوس نہ ہوئے، اے پھر کیویں ممکن ہے؟ میں بڑی وڈی مثال دینا وا۔ آویخ جنہ قرآن چھڑ کے دوسرے مذہباں نو اختیار کیتا، کئیاں نو تو ویکھیں گا اپنے ہاتھ دے نال ہی بت بنا دینے، اپنے ہاتھ دے نال آپ ہی بت بنا دینے تے سامنے رکھ کے آندے نے اے بتا تو میرا خدا ہے، تو مینوں بنایا ہے۔ اللہ عقل زائل کر دیندے، انج دے ذلیل بن جاندے نے، اپنے ہتھاں دے نال آپ ہی بنایا ہے تے بنا کے آکھ دینے تو مینوں بنایا ہے۔ جے اس تو بھی وڈی ذلت ویکھنی ہے تے ہندوستان دے وچ ویکھ لے، ہندوستان دیاں خبراں ویکھ لے۔ ہندوستان دے اندر کئی لوگ ایہو جے نے جڑے گاں نو پوجدے نے، گاں نو ماتا سدنے نے، اور انج دی ذلت رسوائی گاں جانور گاں دا پیشاب پیون نو اپنی عزت سمجھ دے نے۔ یار پیندے نے پیشاب، ویکھو نا ذرا کڈی ذلت اور رسوائی ہے، ایڈی ذلت اور رسوائی ہے، لیکن انہاں نو محسوس کوئی نہیں ہوندی۔ کیوں
رب دا قرآن چھڑی آئے حدیث پاک دے اندر جو آئے اللہ اسے قرآن دی وجہ دے نال عزتاں وی دیندے اسے قرآن دی وجہ نال اللہ ذلتاں وی دیندا ہے اس قرآن دی وجہ نال عزت اودو ملے گی جدوں قرآن نال جڑ جاواں گے ذلت اودو ملے گی جدوں قرآن چھڑ باواں گے یار میں عرض پہ کرنا واں جڑے قرآن نال وابستہ ہو جاندے او یار جڑے قرآن نال جڑ جاندے نے اپنے آپ دی وابستگی قرآن نال ملا لیندے نے او دنیا دی ذلت تے رسوائی تو بچ جاندے نے دنیا دیاں ذلتاں رسوائیاں تو بچ کے علامہ اقبال دی زبان دے اندر رب دی بارگاہ وچ پھر اے ہوئی کہندے وکھائی دیندے نے کہ کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں آواز تھوڑی مٹھی رکھ چیکنی آواز مٹھی رکھ فرمایا کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپے رہے ہیں میری جبین نیاز میں اور اقبال فرما دے نہ کہیں جہاں میں امان ملی نہ کہیں علم والے واسطے گلے نہ کہیں جہاں میں امان ملی جو امان ملی تو کہاں ملے میرے جرم خانہ خراب کو تیرے عفو بندہ نواز میں یار میں عرض پہ کرنا ماں قرآن او کتاب قرآن دی عزت رب نے اس طرح ودائی ہے کائنات دی اندر جو بندہ مرضی ٹل لا لوے قرآن دی عزت گھٹا سکدا نہیں قرآن نو اللہ نے انج دی عزت عطا فرمائی اور دعویٰ کر چھڑیا کائنات دی اندر قیامت تک دے واسطے اللہ نے قرآن وچ چیلنج چکیتا ہے کی چیلنج سن اللہ فرماتا قل لئن اجتمعت الانس والجن علی ان یأتوا بمثل هذا القرآن لا یأتون بمثله ولو کان بعضهم لبعض ظہیرا سن اللہ دا قرآن اللہ فرمان دے اگر انسان اور جن سارے جمع ہو جاون اس واسطے جمع ہو جان کہ قرآن ورگی کتاب لے آئیے قرآن ورگی کتاب لے آئیے فرمایا اے باویں ایک دوسرے دی مدد بھی کرن ایک دوسرے کو پوچھا کے بھی قرآن ورگی کتاب بنان دی کوشش کرن فرمایا پھر بھی قرآن ورگی کتاب لے آ سکتے ہی نہیں اے قرآن ہو جلا رہے کتابیں اور ایک جگہ تے جدوں لوگاں نے آکھیا اے جڑا محمد صلی اللہ علیہ وسلم اے لوگاں دے سامنے بیان کردہ بھی اے اللہ دا کلام اے قرآن اے قرآن قرون کوئی نہیں اے کلام اللہ دا کوئی نہیں اے تے آپ ہی گھڑی بیٹھے جدوں لوکاں نے اے آکھیا اللہ نے قرآن دی آیت نازل فرمایا ام یقولون افترا قل فأتوا بعشر سور مثلہ مفتریات فرمایا لوکم جڑے آخد جے اللہ نے قرآن گھڑ لے آئے اللہ نے اے اللہ دا کلام کوئی نہیں ہے تے نبی نے گھڑ لے آئے فرمایا محبوبہ انہوں آخ دے وہ انہوں دس دے وہ تسی اگر آپ بنا سکتے جے
قرآن سارا نہیں بندہ نہ بناو، صرف 10 سورتیں بنا دے وہ، صرف 10 سورتیں بنا دے، اسی دونوں من جاواں گے۔ مختصر پھر فرمایا 10 سورتاں نہیں بن سکدیاں، ایک سورت ہی بنا دے۔ تے فرمایا جے ایک سورت ہی نہیں بن سکدی فَلْيَأْتُوا بِحَدِيثٍ، ایک آیت ہی بنا کے وخا چھوڑو، ایک آیت قرآن ورگی بنا کے وکھاؤ تو صحیح۔ کہ فرمایا فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا، فرمایا اگر تسی کرن دی کوشش بھی کرو گے تو نہیں کر سکو۔ یہ اللہ نے دعوے دیتے پھر پکی دلیل دے دیتے۔ فرمایا اگر تسی کر، اور اے نہیں ملوگا کیتا نہیں، بڑیاں کوششاں کیتیاں لوگاں روزے اول تو لے کے جدوں دا قرآن نازل ہویا اس وقت تو لے کے لوگاں بڑیاں کوششاں کیتیاں، لیکن جدوں اپنے ہی دانشوراں دے ہتھی کتاباں انہاں دی چڑھیاں تے لکھاں تے کروڑاں غلطیاں تے بے شمار کمیاں بیشیاں جدوں آئیاں تے پھر ندامت نال سر جھک گئے اور مننا پہ گیا کہ قرآن ورگی کتاب کائنات تے بن سکدی نہیں۔ تے بنے بھی کیویں؟ وحی خدا تے کلام اللہ دے کلام ورگا کسے دا کلام ہو سکدا ہی؟ اللہ دے کلام ورگا باویں لوگ لکھ کش کوششاں کرن، لکھ جنابے والا کوششاں تے ہمتاں کرن، ہاں یار ایک دنیا دا قاعدہ تے قانون ہے بھی جدوں بندہ ناکام ہو جاندے لاجواب ہو جاندے دعوے دے اگے پھر ظلم تے اترے آندا ہے۔ جویں سیدنا ابراہیم علیہ السلام نے دعویٰ فرمایا سی اے نمرودا اگر تو اپنے آپ نو خدا آکھنائے تے مغرب وچوں سورج طلوع کر کے مشرق وچ غروب کر، جدوں لا جواب ہویا ہے اگو جواب نہیں بنیا پھر ظلم تے اترے آئے اگ چا جلائیے تے جناب ابراہیم علیہ السلام نو اگ وچ چا پھینکوایا ہے۔ اسی طرح اج دے دور دے اندر تے شروع تو لے کے اج تک لوگاں دے سامنے جدوں رب دا چیلنج آ گیا ہے بناو کتاب قرآن ورگی، سارے لاجواب ہو جاندے نے، سارے کوششاں بھی کردے نے لیکن ناکامی مقدر بن جاندی ہے۔ جدوں لاجواب تے ناکام ہو جاندے نے اس ویلے پھر بے وقوف جڑے نے قرآن دی بے حرمتی کردے نے، کتے قرآن معاذ اللہ ناپاک جگہ دے وچ سٹ دیندن، کدی معاذ اللہ قرآن نو جلاندے نے، اپنے آپ دے اندر اے سمجھدے نے شاید اسی اس طرح قرآن نو ختم کر دیواں گے، قرآن نو صفحہ ہستی تو مٹا دیواں گے، لیکن اے انہاں دی خام خیالی ہے۔ رب نے جدوں آپ قرآن وچ فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون، فرمایا اسی آپ قرآن دی حفاظت کرن والے ہیں، آپ ہی قرآن اتارے آئے، آپ ہی اسی اس تے محافظ ہیں اور انج دا اللہ محافظ ہے۔ اے باویں کائنات دے اندر لوگ ٹھان لین جنیاوی کتاباں نے اوراق دی حالت دے اندر قرآن دے سورت دے اندر معاذ اللہ ثم معاذ اللہ اگر ایک کوشش کرن کہ ساریاں کتاباں جلا دئیے، قرآن مجید دے نسخے جلا دئیے، لیکن انہاں نو اے پتہ نہیں بے وقوفانو او کتاباں ورقیاں تو تے قرآن مٹا دے منگے جلا دے منگے، لیکن جڑا اللہ نے انسانہ دیاں روحاں وچ قرآن نو محفوظ فرما چھڑے آئے اور کائنات دے اندر معائنہ کر لے جنیاں بھی کتاباں نے باویں وڈیاں تو وڈیاں مہنگیاں تو مہنگیاں الہامی یا غیر الہامی کوئی بھی کتاب اے ہو جی کائنات دے اندر نہیں جنوں ساریاں تو زیادہ سینے وچ محفوظ کیتا گیا ہے۔ قرآن ایک واحد کتاب ہے
8-10 سال دے بچے تو لے کے بزرگاں تک کئی لوگ اے او جہے نے جنہ سینیاں دے اندر خالی قرآن نہیں بلکہ قرآن دے معانی اور مطالب نو بھی محفوظ کر رکھے آئے تے پھر آخنا پوے گا کہ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے قرآن نو مٹاون دیا معاذ اللہ ختم کرن دیا کوشش کر دیا قرآن تے تحریف ہی ممکن نہیں تبدیلی ممکن نہیں وہ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا بیوقوف سمجھ دینے بھی شاید وہ باویں سویڈن دا کو بشندہ ہوئے تے باویں حکومت ہوئے باویں جڑے ملک دا مرضی کوئی کافر تے مکار بے ایمان ہوئے جڑا قرآن نو معاذ اللہ سمہ معاذ اللہ جلان دی ناپاک جسارت کر دیں وہ بیوقوف اے سمجھ دینے شاید میں ختم ہو جائے گا لیکن اے نہیں پتا اللہ اور ذلیل کر دے گا انہا لوگانوں جڑے قرآن دیئے میں بے حرمتی کریں اور مختلف طریقیاں دے نال اللہ ذلیل کر دے جویں ابراہیم علیہ السلام نو نمرود نے آگ وچ پھینکوایا تے ابراہیم علیہ السلام نو تے اللہ محفوظ فرما لیا لیکن نمرود دا مقدر انج دی ذلت بنی ایک مچھر او بھی لنگڑا روایت دے اندر لنگڑا مچھر اس دنال اللہ نے اس نمرود نو ذلیل کروا کے مارے اسے طرح یار جیڑا وے قرآن دے بے حرمتی کر دائے یا دین اسلام دے یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حرمت حملہ کر دیں اس ویلے پھر اللہ وحدہ لا شریک مولا سادے جے بندے جنہاں نو معاشرے دی اندر انی اہمیت بھی حاصل نہیں ہوندی او باویں غازی علم دین شہید وانگو مصریاں دائی جوان کیوں نہ ہوئے او مصریاں دے جوان نو میدان عمل وچ لیا کے او کافراں بے ایماناں تے گستاخاں دا قلع کما چکر دائے اس ویلے اللہ میں اقبال ورگا بھی بندہ آخدائے اے قائد اعظم نو آخدائے محمد علی جناب اوے اسی تے سوچ دے ہی رہ گئیاں مصریاں دا منڈا بازی لے گیا تے کدی کدی غازی ممتاز حسین قادری ورگا جوان ایک عام سپائی ایک عام گاڑے ایک چھوٹا جو سپائی ہون دے نال نال جدو میدان عمل وچ آیا ہے تے سلمان تسیر ورگے گورنر دا قلعہ کما چکر دائے نیست و نابود چکر دائے واصل جہنم کر دیندائے کیوں اے اللہ جنہاں نو عزتاں تا کرنا چاہے بھی اللہ آپ بھی تے ناموس رسالت اور حرمت قرآن دی اللہ آپ بھی تے حفاظت کر سکتا ہے کہ نہیں کر سکتا اللہ قادر مطلق ہے اللہ دے فرشتے ہی بتیرے نے تیری میری لوڑ رب نو کہہ دی اللہ قادر مطلق ہے اللہ چاہوے آپ حفاظت کر لوے اپنے فرشتیاں تو حفاظت کروا لوے لیکن اللہ وحدہ لا شریک مولا امتحانن لوگاں دے سامنے ایک باری موقوف فرماندہ ہے انہاں لوگانوں تاکہ لوگ ویکھاں دسائی کیڑے خاموش رہندن تے کیڑے میدان عمل وچ آندن تے کیڑے انہاں دشمناں دا دشمناں نے اسلام دا قلعہ کما کر دینے آیار اللہ موقع فرام کر دے اللہ وحدہ لا شریک مولا اے موقع تے عزتاں عطا کرنا آستے اللہ انہاں دے عذاب نو موقوف فرما دیندے ورنہ اللہ چاہوے تے فوری عذاب مسلط ہو جائے
جس طرح اللہ تعالیٰ نے قرآن فرمایا ہے نا کہ وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن، جدو قرآن پڑھیندا سی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر تے کافر کی کردے سن؟ شور مچاندے سن۔ معلوم ہویا قرآن دی بے حرمتی اج دی نہیں، اے شروع تو منافقین تے کافر کردے آئے، شور مچانا شروع چ کرنا، نال شور مچان دے تے نال آکھ دے ہوئے شور کرو لعلکم تغلبون، تاکہ تسی غالب ہو جاؤ۔ اللہ کریم نے اگلی آیت دے اندر ارشاد فرمایا فَلَنُذِيقَنَّ الَّذِينَ كَفَرُوا عَذَابًا شَدِيدًا، فرمایا اسی انہاں شدید سخت عذاب دیواں گے، وہ جڑا اللہ قیامت والے دن عذاب دے سکدا ہے، دنیا تے عذاب نہیں دے سکدا، دے سکدا ہے، لیکن اللہ رب العالمین نے کیوں فرمایا ہے؟ اس واسطے کہ لوگاں دی حرارت ایمانی ویکھاں۔ تو مسئلہ کی ہے جدو اس طرح دا معاملہ آ جاوے تو حدیث پاک سماعت فرماؤ، مسلم شریف دی حدیث پاک ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو آٹے وچوں کوئی برائی ویکھے من رآ منکم منکرن فلیغیر بیدی، فرمایا جیڑا ہاتھ نال روکن دی طاقت رکھدا ہے وہ ہاتھ نہ روکے، فرمایا اگر ہاتھ نال نہیں رکھدا تو پھر فبلسانہ ہی، پھر زبان نہ روکے، تو زبان نال طاقت نہیں رکھدا تو پھر فرمایا پھر فبقلبہ، اپنے دل دے نال برا جانے، اور فرمایا وذالک اضعف الایمان، فرمایا ساریاں تو کمزور ایمان یہ ہے کہ دل نال کم از کم بندہ برا جانے، جے دل نال بھی برا نہ جانے تو پھر فرمایا ایمان ہو ہی نہیں سکتا۔ آج دے دور دے اندر اگر کسی دے ذہن وچ یہ مسئلہ آ جائے کہ اے موضوع بیان کرن دا کی فائدہ ہے ساڈے اندر، کتے سویڈن ہے تے ساڈی تے پہنچ اپنے ملک دے حکمراناں تک نہیں، تو پھر موضوع بیان کرن دا مقصد کی ہے؟ تے اس حدیث پاک دے روح دے نال کہ اسی اگر ہاتھ نال طاقت نہیں رکھ دے تو زبان دے نال تو کر سکنے، اسی زبان نال بول کے حق ادا کر رہے ہیں، عوام الناس بول کے بھی حق ادا کر سکتی، دل دے جڑا بول کے حق ادا نہیں کر سکتا وہ دل دے نال برا تے سمجھے نا، کم از کم اس چیز دا پتہ چلے تے دل دے نال بندہ برا سمجھے یار بہت برا ہے۔ اور یہ وقت دے حکمرانہ نو چاہیے، وقت دا جڑا حکمران ہے اسی یہ پیغام ریکارڈ کرانا چاہنے ہیں، شاید ساڈا پیغام پہنچے حکومت وقت تک، اسی شدید مذمت کرنے ہیں سویڈن دے حکمرانہ دی بھی اور اس بے غیرت دی بھی جس نے قرآن دی بے حرمتی کی ہے، اور اسی یہ مطالبہ کرنے ہیں کہ انہاں دے نال مکمل طور بائیکاٹ کیتا جائے، تاکہ انہاں نو پتہ لگے کہ پاکستان ایک زندہ قوم دا نام ہے، زندہ قوم وسدی ہے، پر یار کی کریے حکمران انج ساڈے تے ساڈی وجہ دے نال ایہو جے مسلط ہو گئے کہ جنہاں دے بارے اگر اعلیٰ حضرت دی زبان دے اندر انجا کیے کہ سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے، سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے، سونے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی۔ یار ایک مقولہ تے تو سام سنیا ہوگا بھی جے ہو جی عوام اوہو جیا حکمران، او یار وجہ کیے اج اسی آپ ہی اے ہو جے لوگ جنہوں نہ قرآن دی سمجھ نہ حدیث دی سمجھ، نہ قرآن تے عمل نہ حدیث تے عمل، کوئی دھیاں نچائی جاندہ ہے، کوئی عورتہ مسلمانہ دیاں نچائی جاندے تے کوئی جناب والا اپنی ہی بیٹی نو سٹیج تے چاڑی کھڑا ہے۔
یار اگر کوئی کسے نو غصہ کسے پارٹی دا لگے تے پیا لگے، میں قرآن حدیث دی شریعت دی گل پیا کرنا وا، یا کوئی اس گل دا توڑ پیش کرے جناب تو غلط آکھے آئی، یار قرآن دی اندر حدیث دی اندر آیا ہے اپنی عزتانو محفوظ رکھو، اپنی عورتانو با پردہ رکھو۔ ایک ہو جا حکمران نے جڑے سریام جلسیاں دے اندر مسلمانہ دیا عورتانو نچائی جاندہ ہے، اور ایک ہو جا مسلمان حکمران ہے جڑا اپنی دھینو سٹیج دے چاڑی کھڑائے تے لکھن دے کروڑان دی تعداد دے اندر لوگ ویکھی جا رہے نے، میڈیا تے ویکھی جا رہے نے۔ او یار جڑے اپنی عزت دے محافظ نہیں بن سکتے، او یار قرآن دے محافظ کیویں بنن گے؟ کیویں بنن گے قرآن دے محافظ؟ کیویں بنن گے قرآن دے محافظ؟ یار قرآن دے محافظ اوہی صحیح معنیاں دے اندر بن سکتے نے جڑے قرآن دا علم بھی رکھ دے عمل تے قرآن تے عمل بھی کر دے۔ پر یار ساڈا اساں آپ انہاں نو مسلط کیتے کیوں؟ اسی نالیاں تے ویکھ لینے ہاں، اسی نالیاں دی خاطر تے ووٹ دے لینے ہاں، اسی سڑکاں دی خاطر، اسی بجلی دے کھمبیاں دی خاطر، اسی اپنی دنیا داری دی خاطر تے ووٹ دے لینے ہاں۔ کدی اے نہیں ویکھیا انہاں اسلام واسطے کی کرنا ہے، انہاں دا کردار کی ہے اسلام دے اندر؟ قرآن نمو سے رسالت دے تے حرمت قرآن دے بارے انہاں دا کی کردار ہے، کی انہاں دے افعال نے، کی اعمال نے، اساں اے کدی ویکھیا نہیں۔ خدایا اے اسی اگر فکر کرانگے جدوں ساڈے دلان دی اندر اے فکر آ جاوے گی، اس ویلے ساڈا حکمران قرآن والا بن جاوے گا، حدیث والا بن جاوے گا۔ جدوں حکمران قرآن حدیث والا بنے گا، اس وقت کسے بھی حکمران کسے بھی ملک دی جرت نہیں ہوئے گی مسلمانہ دے اسلام دے کسے بھی مسئلے دے خلاف بے حرمتی کر جا۔ لیکن ساڈا حال کیے؟ اسی حکمران تے کی چوز کرنا قرآن حدیث آلہ، اسی اپنے آپ تے شریعت نافذ نہیں کر سکے۔ سارے دی گل نہیں کردہ، جن دے وچ خرابی ہے وہی سمجھے اس گل کہ وہ میرے واسطے۔ ساڈا حال ہے کہ ساڑیاں مسجداں ویران ان جیسی عشق مصطفیٰ دا دعویٰ کر، ساڑے دینی مدرسے سمجھو تے ویرانی دی حالت ترانے، ان جیسی عشق مصطفیٰ تے عشق خدا دا دعویٰ کرنے۔ مسجدہ مدرسیاں نو ایک پاسے رکھے یہ اسی ویکھی کہ ساڈا اپنا حلیہ کیا مسلمانہ ورگ ہے؟ ساڈا رہن سہن، اوڑنا بچھونا پہننا، ٹرنا پھرنا، معاملات کاروبار کیا قرآن حدیث ورگن؟ اسی تا شکلی اسلام ورگی تے مسلمانہ ورگی تے نبی دی اسوہ حسنہ ورگی نہیں بنا سکے۔ اسی دین نافذ کی میں کریں گے؟ مسلمانہ پہلے اپنے آپ نو بدل، اپنے آپ نو بدلیں گا معاشرہ بدلے گا، معاشرہ بدلے گا حکومت بدلے گی، حکمران قرآن حدیث والا آئے گا۔ جو قرآن حدیث والا حکمران آئے گا اس ویلے حرمت قرآن دا بھی تحفظ ہو جائے گا، ناموس رسالت دا بھی تحفظ ہو جائے گا۔ اور اقبال نے ایک ایک نکار کے تائیں جھنجھوڑے ہے اور اس چیز دی فکر دلائی گل مقامہ تھی تو اقبال نے جھنجھوڑ دیاں فرمایا تیرا وجود سراپا تجلی افرنگ۔ اقبال فرمادا وہ اپنے آپ دے وجود نو تویخ، تیرا وجود جڑا ہے یہ تے انگریزاں دا عکس نظر آ رہے،
انگریزا ورگا تیرا حلیہ ہے تو تو اجے بھی آخنا میں مسلمان. فرمایا تیرا وجود سراپا تجلی افرنگ، تیرا وجود سراپا تجلی افرنگ، کہ تو وہاں کے عمارت گروں کی ہے تعمیر. اور اقبال فرماتا ہے مگر یہ پیکر خاکی خودی سے ہے خالی، مگر یہ پیکر خاکی خودی سے ہے خالی، فقط نیام ہے تو زرنگار و بے شمشیر. اقبالہ اسی تا کلمہ پڑھنا لے، اسا تا کلمہ پڑھے ہوئے تو پھر بھی آخنا ہے بھی تو اتھوں دے عمارت گران دی تعمیر ہے. تو اقبال فرماندہ ہے وہ خالی زبان نال کلمہ پڑھنا تھوڑا ہی بندہ کامل ہو جاندہ ہے. کامل مسلمان تا بندہ ادو ہوندہ ہے نا جدوں اپنے ایک ایک عضو تے ایک ایک جسم دے ذرے ذرے تے اور اپنی زندگی دے ہر عمل دے اندر قرآن اور حدیث اور کلمے دا پرچار ہوگا. ورنہ پھر اے ہوتا ہے کہ خرد نے کہہ بھی دیا، خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں.